محنت کیتی اے۔ جناب معزز سامعین، میرے بھائی جان، محترم بھائی جان رانا زاہد صاحب، جناب بھائی منور صاحب، جناب ساڈے مخلص بھرا ڈاکٹر ابراہیم صاحب، تہاڈی نذر اک دوہڑا کر رہیا سرکار۔ اک حقیقت ہے کہ میں جا رہیا ہوں موٹر سائیکل تے، اگوں اک پٹرول پمپ آ، اتھے اک مائی پھدی کھلیاں۔ اوہ ویکھیا بھئی ایہہ کی رولا ہے؟ انہاں آکھیا جی ایہہ آہدی اے میں دائی آں تے حنیف خان دا چھوہر جمایا۔ او میں آکھیا میرے گھر تاں امیدواری کائی نہیں، میری سوانی تاں سون کھلو رہی ہے۔ انہاں آکھیا نہیں جی، ایہہ آہدی اے میں دائیاں والا کم کرینی آں، ودی کسے ہور مقصد تے آ، تے سانوں مٹھیائی کھوایو۔ اس دائی تے بھائی جان میں دوہڑا لکھیا۔ میں آکھیا کائی کٹھی ہوئی عشق دے درداں دی، ادھی راتیں روڈ تے آ گئی۔ خود بچ گئی ملخ دی دھر دھر توں، پھاہ میں دے گاٹے پا گئی۔ جو میرا دستی چھوہر جما سٹیوس۔ او دائی بن کے جان چھڑا گئی۔ ارمان حنیف ہن پودن رن، سارے ملخ نوں چگل بنا گئی۔ ایہہ بھائی اس طریقے مزہ آیا۔ مینوں گھر دیاں آکھیا بیمار آں تے میرا منہ کوڑا ہویا پیا، تھوڑا جیہا گوشت لے آ۔ میں بڑا آزاد جیہا بندہ ہاں، میں گوشت لین گیا۔ پچھوں اک جناب میرے دوست ودے ہن کار تے، او مینوں لے کے نور پور میلے تے وگ گئے۔ چار دیہاڑے مینوں میلے تے لئی وتے، پنجویں دیہاڑ آیا، لڑائی پے گئی گھر ہی بھائی دا۔ بھئی توں گوشت لین گیا؟ میں کہ ناراض نہ ہوئے سن دی ماں، تے ہمی تینوں گوشت کھوائیساں۔ دوئی دیہاڑ میں گوشت لے کے ہٹیا، راہ سیداں دا دیرہ، انہاں مینوں پھد کے بہا لیا۔ بھائی جان دو چار دوہڑے سنایو، دو چار لطیفے سنایو۔ او میں سنیندا رہیا تے شاپر گوشت والا جی ہینڈل تے ٹنگیا ہویا موٹر سائیکل تے۔ او سیداں دی کتی آئی تے شاپر لے کے مل گئی۔ بھائی جان گھر آیا تے بڑا شکار پے گیا، بھائی اج ہی گوشت نہیں آیا۔ میں آکھیا ہووے تینوں شعری جواب دیواں۔ میں آکھیا میں اتھے رعب نہ پا ماں آسن دی، نہ مصر دی بن شہزادی۔ ساتھے انج دی غربت آ گئی اے، ایہہ وی شان ہے بے پرواہ دی۔ او تیرے کان میں گوشت خریدیا ہا، نہ قسمت تائیں دکھیا دی۔ سائیاں موئی لاہ کے سائیکل توں، کتی کھا گئی زمو شاہ دی۔ ایہہ جناب بڑے بڑے مزاحیہ شغل ہوندے ہن۔ بہرحال اک شعر میں پڑھ رہیا جناب، بھائی ابراہیم ڈاکٹر ساڈے بڑے بھائی ہن جناب، احترام دی جگہ ہن کہ ہوویں کدی نہ اوڈھر اکھیاں توں ساڈی آس امید دا سہرا۔ ہووی عزت وقار جہان دے وچ، اللہ دیوی بخت اچیرا۔ اللہ جاندا دل تاں نہیں رجدا، او تیرا ڈاکٹر ویکھ کے چہرا۔ کوئی پاکستان اچ کر سکدا ہے ساڈا سجن مقابلہ تیرا؟ ایہہ حقیقت ہے، انہاں دی سادگی اور انہاں دی شفقت ویکھ کے نا بڑا دل خوش ہویا کہ جیہو جیہا میں آں، اوہو جیہا مینوں ڈاکٹر بھرا ملیا۔ کیا بات ہے۔ بھائی جان، اک لطیفہ تہانوں سنیندا پیاں کہ ہک کبھار کھوتے تے چڑھیا ویندا تے اگوں آئی درس، تے درس جناب عالی مولوی بچیاں نوں کٹیندا کھلا تے آہدا پیا، کھوتے دے بچے، تہانوں میں مار مار کے بندے دا بچہ بنا چھوڑاں۔ کبھار جاتا مولوی کوئی دم پڑھدا ہے، کھوتیاں نوں بندہ بنا لیندا۔ ہاں مولوی صاحب، کھوتیاں نوں بندہ بنا لیندے؟ اس آکھیا بالکل۔ اس آکھیا کھوتا میرا بڑا بے سنتا ہے، ٹیٹ مریندا، لتاں مریندا، ایہہ تاں بندہ بنا دیو۔ اس آکھیا حقیقت نال بن چا، دھمی آویں تے بندہ بنیا ہوسی۔ او جناب کبھار کھوتا بن کے وگ گیا، مولوی صاحب 300 دا ویچ چھوڑیا۔ دھمی جی مٹھ گھاہ دی چائی ہوئی تے کبھار آ گیا۔ ہاں مولوی صاحب، میرا کھوتا بندہ بن گیا ہے؟ اس آکھیا بالکل بن گیا۔ اس آکھیا ذرا وکھاؤ نا کتھے؟ اس آکھیا آ تینوں وکھاواں۔ نال آئی زاہد بھائی تھانہ۔ تھانے دے گیٹ تے آ گیا، اک افسر وڈے ڈھڈ آلا کرسی تے بیٹھا تے کبھار نوں مولوی ویکھ کے تے سنجاتا ہی۔ کبھار آکھیا میں آں دا جنے، ہور تیرے پیو دا ہے؟ کبھار جناب عالی گھاہ پچھوں سٹ تے کرسی دے ادوں ہی پویں، ادوں ہی پویں۔ گیا آہدی، توں تاں وڈا بندہ بنیا ہو۔ مڑ ادوں بھویں کہ واہ بھائی واہ، توں تاں کوئی وڈا بندہ بنیا۔ صاحب نوں کاوڑ لگی، اس آکھیا، کی بک بک لائی کھلا؟ اس آکھیا، ہاں، او ویلے تینوں بھل گئے جدوں تینوں لدیندا ہم۔ تھانیدار صاحب اٹھے تے انہاں ماری چاٹ، کبھار لما ونج پیا تے ڈھٹھے انہوں توں ست اٹھ لتاں ماریاں۔ کبھار زاہد بھائی لتاں گھیل کے جناب جتی سٹ کے ملے ہویا تھانے توں۔ اگوں کھلا مولوی صاحب۔ مولوی صاحب آکھیا، سنا کے بنیا؟ اس آکھیا، مولوی صاحب، کائی نہ پچھ۔ کہ او کیویں؟ اس آکھیا، بندہ تاں وڈا بنیا، پر سائن یہ دا ٹیٹ انجا مریندا۔ بھائی جان، کھریاں تے کھوٹیاں دی کجھ تاں پہچان رکھ۔ جھلیاں چ لال ہوندن، جھلیا دھیان رکھ۔ غربت خدا دے واسے تہمت نہ لا حنیف، میں بے وفا نہیں، میرے سر تے قرآن رکھ۔ بھائی جان، محبوب دا بوہا جا کھڑکایا۔ بھائی منور، گرمی the time آ، 12 the time آ، محبوب اے سی کمرے چ ستا ہویا، او تاں دیدار دا بھکھا۔ جا بوہا کھڑکایا، اندروں بڑا اوکھا ہو کے اٹھی کے آیا، جیویں بھائی ابراہیم اوکھے اٹھے نا۔ آ کے جناب بوہے تے جھڑک دتی، کئی بلائیں تتے دوپہرے نے ڈھان دیندے۔ باہروں غریب دے ہتھ جڑ گئے۔ بھائی زاہد، پیا آہدا، مینوں معاف چا کر، دروازے تائیں تہانوں دے بیٹھاں تکلیف ہے۔ اج بخت سلام کریندے نے، تسیں ہو قابل تعریف ہے۔ تے میری رلی ہوئی شکل تے طنز نہ کر۔ او مینوں کر گیا ہجر ضعیف ہے، کدی باہیں گرڑاٹے سندیاں ہن، اج پچھنا ہے کون حنیف ہے۔ بھائی جان، انج اس بے درد دے وعدیاں دے، بھائی ابراہیم، تہاڈی نذر دوہڑا کر رہیا کہ انج اس بے درد دے وعدیاں دے ساڈے دل مجبور تے چھمب بن گئے۔ اس مارنا ہا کمزوریاں نوں، اوہدے حوصلے ہی ایٹم بمب بن گئے۔ تے کجھ آس دے چھپر لڑھا بیٹھم، کجھ ہجر فراق دی لمب بن گئے۔ او کم ظرف حنیف سنجان نہ سکیا، امب اک بن گئے، اک امب بن گئے۔ بھائی جان، بھائی منور صاحب، دوہڑا پسند نہ آوے تو۔ ہاں، کیا بات ہے، کیا بات ہے۔ ساتھوں درد حنیف جدائیاں دے ہن سجن چویندے کئی نے۔ او توں تاں خواب دے وچ وی لڑ پونا ایں، او کراٹ جھلیندے ہی کئی نے۔ واہ۔ تے اساں کرنے میلے ہنجواں دے، او ضد پال منیندے کئی نے۔ اکھ کھلے تاں موت دسیندی اے، جداں سجن دسیندے ہی کئی نے۔ واہ۔